دعوے ریاست مدینہ دے کرنا بہن دے سکھاں نال یارہ لاونا بھی ہے تے امام حسین دے امام حسن دے قدمے پگڑی لہا دے حضرت عمر فاروق نے رکھ دتی فرمایا ساڈیاں پگڑیاں تہاڈی وجہ تو ہیں اے ریاست مدینہ دے گھراں دے وچ جنا سیداں دے گھراں دے وچ پولیس والے کنا وڑدے ہیں ہاں سیداں دے گھراں وچ وندے چادر تے چار دیواری تے تقدس پمال کر دے سادات سید زادیاں نال بدتمیزیاں کنا کرے ریاست مدینہ جڑا کوئی تساں کیتے وے پترو تک حساب دیونا پونے تے اسا گنتوں اے کوئی مت سمجھے کہ تاکو اسا معاف کر دیسوں جڑا جڑا انہاں دا یار ہے قیامت والے دی عدالت لگڑی ہے ساڈی 5 سال گزر گئی ہے تے اگا پتہ نہیں کتنی رب نے زندگی لکھی ہے جڑی اسی او وی گزر ویسی لیکن اگا قیامت والے دی آپ ظلم نہ کرنا کوئی تے فضا اکبر تھی ڈرنا جس دن آپ عدالت پیسی تل تل لکھیا بھرنا سب کچھ جڑا کوئی تسا کرنے پے ویندا ہے او جے ولے اگا کدے حضور نے گلے لا کے دا حضور نے فرمایا وان بھائی کیا لو قیامت والے دی میں بغیر حساب کتاب دیتا کو بخشوا دوں سبحان اللہ تھوڑی دیر بعد نہ حضور نے گلے نو لایا دے کھڑے ہوندے تھوڑی دیر بعد مسکرا پئے حضور مسکرائے نہ حضور نے پوچھا بھی دسو حضور مسکرائے بھی صحابی رسول نے ہاتھ جوڑ کے دے بھی یا رسول اللہ کڑی میرے سادے کپڑے کو دیکھ دے سادی پگڑی دیکھ دے جٹ آدمی دیہاتی چوں آیا سادہ بندہ کو دیکھ تے نہیں ویکھ لے حضور نے فرمایا نہیں نہیں گالی میں جو میں دا کے بغیر حساب کتاب دے بخشوا کے تو اللہ تعالی نے جبریل کو بھیج دیتے اللہ جبریل کو بھیجیا کہ جبریل وانے اپنے میرے حبیب کو آکھ میرے حبیب کو آکھ تے تو سان کو بغیر حساب کتاب دے بخشوا کے سو میں نہ حساب گن سا میں دا حساب گن سا او وی تے سادے بندے ہیں عشق اللہ دا ول عشق اللہ ہوندے نا عشق دے وچ فتوی نہیں ہاتھ جوڑ کے دنے فرمایا یا رسول اللہ ول میرا وی پیغام دے وچ رب کو فرمایا یا رسول اللہ میرا او میرا رب میرا حساب گن سی مائیں ولوں دا حساب گن سا حضور نے فرمایا اللہ دے بندے ایویں گالی نہیں کرینی مالک تا مالک ہے او جڑے ولے چاہے جینے کینو چاہے جتھا چاہے جو چاہے پوچھ سکدے او مالک ہے پوری کائنات دا اج تک کوئی جمع ہی کہ نہیں جڑا اودے کینو پوچھ سکے حضور نے فرمایا ایویں گالی نہیں کرینی آ کہ نہیں سی بس پیغام پہنچا رہے وہ او میرے گناہاں دا حساب گن سی مائیں ولوں دی رحمت دا حساب گن سا مائیں دی کریمی دا حساب گن سا ای میں گالی تھیندے پین حضور سمجھے دے کھڑے نہیں میں گالی نہیں کرینی حضور دے چشمے مازاق دے وچ ہنجو آ گئے حضور روندے روندے سجدے چلے گئے قیامت والے دی وی حضور تاکو تے میں کو کہنا رو وڈے سن حضور خود رو پوسن اج اسا حضور نال وفا نہ کروں ایم این اے نال وفا ہوے اللہ نے سا کو ایم پی اے دی غلامی واسطے بھیجے ای دنیا دے ایم این اے دی غلامی واسطے بھیجے چیئرمین دی غلامی واسطے بھیجے یا کونسلر دی غلامی واسطے بھیجے وڈیرے دی غلامی واسطے بھیجے پیران دی غلامی واسطے بھیجے پیر دی عزت دی گالا ونے لوگ دے دینی اگلے کو مندا کر دینن تے میرے پیر دے بارے میں تے کہندے پیر دے بارے گال کنا بندہ تھی تے میں کو تے شروع تھی ویسے یار جتنی اپنے پیر دی غیرت وی کرا نبی دی غیرت وی کیتی وی اللہ پیر وی تے حضور دی وجہ تو ہے